غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، نال فکر محمد دا کوئی جگ چ نہ پائے گا۔ لکھا لیڈر نے دنیا تے نال قائد بھی ہزاراں نے، ہر پاسے پھر دیاں پیراں دیاں ڈاراں نے، پر میٹھے مدنی محمد دا کوئی اخلاق نبھائے گا۔ غم خار مریداں دا کوئی ایسا نہیں آئے گا، ڈٹھا لیڈر تے پیرانو کر دے مال ذخیرہ نے، عمل ہور تے دعویٰ ہور رکھ دے عجب وطیرہ نے، پر سوہن